السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سنگالے ورلو خیر خیریت اج نن راغلی جی مون مردان تا مردان شو روم تا اندر تے فرنیچر ڈیزائن پر کو آرڈر ورتو جی الحمدللہ واد پروگرام دے سر نو انشاءاللہ مے راشے خپل ویور سره به شیر کو تے خپل خپل فرنیچر پروت ڈبل بیڈ شو ماشاء اللہ ایسا فرنیچر دے تاسو پتے شی دا جی مردان کی جی عبد الوہاب شو روم دے اور ڈیر ایماندار کس دے اور ڈیر کھلے فرنیچر دا گئی دا گولی جی تاسو ڈبل بیڈ نوی نوی ڈیزائن ماشاء اللہ مردان کے شو روم دے انٹیکس کلر کے دے انٹیکس ماشاء اللہ فرنیچر اب پکڑے دے دو بولے جی کمنٹس کے بہت سو فقطے شیتا سو ماشاءاللہ دیو فیستا سو پا جوڑا ہے دیو نا بگے ماشاءاللہ دیو خود جی دیو فیستا میاری چیز جوڑی جی چا مارے فتمہ نراغلو منزلار وہ سو مردان کے شکر بمو وہ تو سر و شیرم کی فیستا فیستا فرنیچر دا کلرونو دا غده چه دا کسینگ کلر با پکی دا کم چوز کم دا اسو گتیش دا مکی دا دا غره چه دا کلرز پکی ہو گورو دا کلرز پکی گورو با انشاءاللہ دا سیر دیر فیستا دیدی تا سو گوری لگ ماشاء اللہ ماشاء اللہ جی کمنٹس کے بتا سو جس طرح سنگا فرنیچر دماغ ہوتا کا شاندی فرنیچر لیکن دا نه دا دا ریکسین والا یو ډیر فیسته وی دا ډبل بیڈ مولای زای کی جی دا ټیبل ورک کرا او بڑا اس اس شکل کې ټیبل دی اصلي دا مزه دار دی ڈیزائن ہے مجھے ماشاء اللہ ڈیر فیصلہ کرے ارے کھلے دس بھی وہ سکتے ہی رہے ہیں نا دس سادہ بھی ماشاء اللہ ڈیر فیصلہ کرے شو کیس اور ڈبل بیڈ ڈالا دے چاچی کی جدہ تختی ڈیر مزے دار راگا لے لیں او ویورز دا چې کوم دی دا ټول نه بیسټ او ډیر کوله ډبل بیډ ډیر فیستا ان شاء الله تاسو وګورئ او د دې شو روم ویزټو کې دی عبد الوهاب بھائی مردان کې دا چې کوم دی دا زموږ ډیر زیات مفهوم دی کوله ان شاء اللہ زموں چینل میں سمر مرگری نہیں بھی دی زموں چینل سبسکرائب کی اور لائک شکریہ جی ان شاء اللہ نیکسٹ ویڈیو لمارا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حجی بھی وردہ شو روم دیکھا عبد الوہاب سے ملا ہوں عبد الوہاب سے لگو خیا شکل دیکھل کو تو خیا
دا عبد الله صاحب دی شوروم دے مردان کم سے دا مردان ہاں عیدگاہ مردان عیدگاہ روڈ مان دے دی شوروم دے اور راش کی سیز نہ جوڑی گی چیلنج جی دا جی عبد الله صاحب شوروم درات لے جی معیاری شے رعایتی شے بدل کے انشاءاللہ انشاءاللہ راضی بجی دا خلق دا خیر سر انشاءاللہ ٹھیک شو جی ٹھیک شو